بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَحْلُلْ عُقْدَةً مِّن لِّسَانِي يَفْقَهُوا قَوْلِي رَبِّ زِدْنِي عِلْمًا وَرَبِّ زِدْنِي عِلْمًا أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله يأمر بالعدل والإحسان والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر قال الله تبارك وتعالى وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا تے بائی بائیاں دے دردی ہندے تے بائی بائیاں دیاں باواں باپ سران دے تاج نے ہون دے تے ماواں ٹھنڈیاں چاواں تے نی چاندی اشنائی کولوں تے فیض کسے نہ پایا کی کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخمایا تے باپ مرے سر ننگا ہووے تے ماں مرے کر ویلا شالہ نہ مرن ویر کسے دے تے اجڑ جاندہ جے میلا حضرات ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو ساتھیو اور میرے عزیز بھائیو قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو سبنو اس پر فتن دور اندر اللہ نے اپنے کار اندر آن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا
اللہ ساڈا آونا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، دنیا کائنات دے اندر سب تو پہلا جو انسان قتل ہوئے ہے انہوں بھائی کیا جاندہ ہے، قبیل نے اپنے بھائی حبیل نو قتل کیتا۔ چاہیدہ تیز ہی کہ قبیل نے حبیل نو قتل کیتا ہے کہ اسی ایتھوں نصیحت حاصل کریے تے اج دے ساڈے معاشرے اندر ساڈے اس دور اندر اوہی رواج اج دے دور اندر پیا چلدا ہے۔ بھائی بھائی دا دشمن ہے، چاہیدہ اسی نصیحت حاصل کیتی جاندی، لیکن اج بھی وہی کم ہو رہا ہے۔ اکثریت یہ خبراں کہ بھائی نے بھائی نو قتل کر دیتا ہے، تھوڑی جی زمین دی خاطر جھگڑا ہویا ہے تے انہاں نے مار دیتا ہے۔ بہنا دے اندر اتفاق نہیں۔ حضرات، حضرت علی المرتضیٰ ذرا کہو رضی اللہ تعالی عنہ نو کسے سوال کیتا، فرمایا علی دوست اور بھائی دے اندر فرق کی ہے؟ حضرت مولا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ فرماندے نے، جڑا دوست ہے وہ ہیرے دی طرح ہوندا ہے، جڑا ویر ہوندا ہے بھائی ہوندا ہے وہ سونے دی طرح ہوندا ہے۔ سوال کرنے والے نے کیا کہ سمجھ نہیں آئی گل دی، حضرت علی فرماندے نے ہیرا ایک دفعہ ٹوٹ جائے دوبارہ جوڑ نہیں سکتا، جڑا سونا ہوندا ہے وہ کئی بار بھی توڑ دیتا جائے پھر بھی وہ جڑ جاتا ہے۔ حضرات، دوستی دے اندر دوستی اعتماد دا نام ہے، اخلاق دا نام ہے۔ ایک دفعہ دوستی ٹوٹ جائے تو وہ دوبارہ دل اندر وہ محبت نہیں بیٹھتی۔ بھائی دے نال ہزار بار جھگڑا ہو جائے تو بھائی دے دل اندر رحم آ ہی جاندا ہے، دوبارہ پھر بھائی بھائی نو بلا ہی لیندا ہے۔ میں گوجرانوالا تو نکلیا تو میں پڑھ رہا سا رستے دے اندر، تو مینو ڈرائیور صاحب مینو بھائی کہن لگے، حضرت جی جڑی تسی گل لکھی ہے نا کہ ہیرا تے سونا جڑا تساں فرق دسیا ہے، مینوں ایک گل یاد آ گئی۔ میں ایک فلاں جگہ تے بندے دے نال ضرورت پین دی وجہ تو چند پیسے او دے پوچھیوں بغیر میں لے لے، اندھا او دا اعتماد میرے تو اٹھیا تے اج اس گل نوں 13 سال گزر گئے نے، میں ہزار دفعہ اونوں فون کیتا ہے لیکن دوبارہ اس وجہ تو نے رابطہ نہیں کیتا کہ میرا اعتماد تیرے تے نہیں رہا۔ آندہ میرے بھائی دے نال ہزار بڑی جھگڑا ہویا ہے لیکن پھر اوہی صاحب اوہی ملاقات رحم آ جاندا ہے، سونا جڑ جاندا ہے لیکن ہیرا جڑدا نہیں جڑدا۔ حضرات، اللہ تعالی نے بہن اور بھائی دا اور بھائی بھائی دا رشتہ ہی ایسا بنایا ہے، کدے بھی ناخنا تو ماس جدا نہیں ہوندا۔ اور اللہ تعالی نے جڑا بھائی دا رشتہ بنایا ہے یہ خونی رشتہ جڑا اللہ نے بنایا ہے، اللہ نے انہاں دے اندر محبت بھی رکھی ہے، پیار بھی رکھے ہے۔ ہزار دفعہ غلطی ہو جائے لیکن اج دے معاملہ معاشرے دے اندر ایک غلطی دی بھی لمبی سزا دیتی جاندی ہے۔ حضرات، اج معاملہ بہت عجیب نظر ہوندا ہے، اگے رشتے خون دے ہوندے سن، اج رشتے آمدا خون ہو رہا ہے۔ اور ایک نوجوان نا کسی ریڑی تو انگور خریدن واسطے گیا تے انہیں کیا جڑے اے گچھا انگوراں دا اے 150 دا تے جڑے نیچے پے نے اے 100 روپے دے،
وہ کہن لگا یہ وجہ انہیں کیا یہ گچھے تو جڑی چیز جدا ہو جائے وہ دی قیمت نہیں رہندی جڑے پائی کٹھے رہندے نے انہاں دی قیمت ہوندی ہے جڑا گچھا انگور گچھے تو جدا ہو جائے وہ دی قیمت ویلیو نہیں رہندی وہ زیادہ مہنگا ہے جڑا گچھیاں دے اندر موجود ہے باپ فوتوں لگا نا تے ایک بچیاں نو بلایا انہیں کیا کیا لکڑی یہ نو توڑیا جائے بچے نے پکڑ کے لکڑی نو توڑ دیتا دوسرے نو تیسرے نے توڑیا انہیں پھر لکڑیاں بہت زیادہ جمع کی دیاں تے کہن لگا انہوں توڑو وہ ٹوٹیاں نہیں انہیں کیا جدو بھائی بہنا آپس اندر کٹھیاں رہندیاں نے تے انہاں دے اندروں کوئی انہاں نو جدا نہیں کر سکتا کوئی جھگڑا لڑائی نہیں پوا سکتا حضرات اللہ تعالیٰ نے جتھے اپنے حق دا ذکر کیتا ہے ماں باپ دے حقوق دا ذکر کیتا ہے اللہ نے وَبِ ذِلْ قُرْبَا اُتھِ قرابت والے رشتے دارم دا ذکر فرمایا ہے میں بڑے اختصار دے نال آج بڑے اہم موضوع تے گفتگو کرنا چاہنا میری دعائے اللہ میں گوجو کچھ بیان کراں اللہ میرے سمیت سنو سارے انو عمل دی توفیق عطا فرمائے میں بالکل ٹھیک گجرا والا تو آیا ممبر تے بیٹھا طبیعت عجیب قسم دی دعا فرماؤ اللہ آسانی والا معاملہ فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بڑی محبت دے نال اس عنوان نو بیان فرمایا ہے اسلام اندر بہن اور بھائی دا کی رشتہ ہے اللہ نے قرآن پاک دے اندر ذکر فرمایا ہے اللہ دا قرآن سننا اللہ نے قرآن پاک اندر بڑے احسن انداز دے نال اس موضوع نو اس عنوان نو بیان فرمایا ہے اللہ تواڈا میرا ایتھے بیٹھنا جمع ہونا اللہ اپنے دربار اندر قبول و منظور فرمائے عزیزان من آ میرے مسلمان ویرا رب دی نبی جگ دی نبی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے مرشد پاک دا نام آوے ادب نال محبت نال سینے دا زور لا کے پیار نال نبی دی ذات درود پڑیا کر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے اللہ نے قرآن نادل فرمایا مالک کائنات دا قرآن اس بات دا ذکر کر رہے آوے او لوگو اللہ دا قرآن بولیا فرمایا وَعَبُدُ اللَّهَ وَعَبُدُ اللَّهَ وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا فرمایا اللہ تعالیٰ نے دنیا دا دستور اور دنیا دے رشتے دا ذکر اس مقام تے قرآن پاک دے اندر فرمایا اللہ دے قرآن نال غور کرے آرے آ میرے امیرا میرے پاک پیغمبر علی سلام دے سینے تے قرآن آیا اور مالک کائنات فرمان دے نے وَعْبُدُ اللَّهَ عبادت کرنی ہے اللہ دی عبادت میری کرنی ہے کیوں کرنی ہے اللہ یہ جنہیں سانو انسان بنایا تے دنیا دا نظام چلایا آ میرے امیرا فرمایا پہلا حق میں رب داوے عبادت میری کرنی ہے تے میرے سامنے جھکنا وے میرے سامنے آونا اور سوال جدوں میں کرنا میرے کولوں کرنا میں میرے امیرا اللہ دی بڑی وڈی رحمت جس مالک نے سانو انسان بنایا اور دنیا کا انعام دا او کلا نظام پیا چلان دا وی فرمایا وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا فرمایا اللہ تو علاوہ کسے دے در تے نہیں جانا شرک نہیں کرنا میں اللہ یا پوری دنیا دا رازق میں اللہ یا پوری دنیا دا مالک میں اللہ یا پوری دنیا دا نظام چلان والا میرے ابیرا اس ساری دنیا اللہ دی محتاج میرے ابیرا اسی بھی سارے اسی کلے اللہ دے محتاج اللہ دے میرے ابیرا ترجمہ کر دیاں محبت نال سنیا جے محبت محتاج رب دی اے ساری خدائی محتاج
محتاج رب دی اے ساری خدائی اور رب سب دی کردا جے حاجت روائی ہے محتاج رب دی اے ساری خدائی اے محتاج رب دی اے ساری خدائی اور رب سب دی کردا جے حاجت روائی ہے محتاج رب دی آدم نو جنت چوں سٹھے آزمی تے کر کر کے سجدے نشاں پہ جبی تے پھر آدم نو کس نے اے معافی عطا آئی ہے آدم نو کس نے اے معافی عطا آئی اور رب سب دی کردا جے حاجت روائی ہے محتاج رب دی اے ساری خدائی اے محتاج رب دی اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ ذِي الْجُنُوبِ وَالْجَارِ الْجُنُوبِ وَالضَّاحِبِ بِالْجَنْبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا اللہ تعالیٰ فرماندے نے عبادت میری کرنی ہے پہلا حق کائنات دے بادشاہ دا دوسرا حق سننا عزیزان من آ میرے مسلمان ویرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا مالک کائنات دا قرآن اعلان کر رہا خالق ارض و سما نے اعلان فرمایا میرے پیرا رب دا قرآن بولیا فرمایا وعبد اللہ ولا تشرکو بہی شیئا فرمایا پہلا حق کائنات دے بادشاہ دا میرے اپیرا عبادت اللہ دی کرنی دوسرا حق فرمایا والا تشرکو بہی شیئا وبذی القربا میرے اپیرا فرمایا والا تشرکو بہی شیئا وبالوالدین احسانا فرمایا اللہ دا پہلا حق دوسرا حق والدین تے احسان کرنا فرمایا والدین دے نال نیکی کرنا اگلا حق فرمایا وابی دل قربا فرمایا قرابت والے رشتہ داراں دے نال محبت کرنا اے قریبی کون ہے جڑا حضرات توجہ قریبیاں دا ذکر رب نے کیتا وے قریبی کون ہے قربت والے رشتیاں دے اندروں جڑا سب تو قریبی ہے او تیرا بھائی ہے جڑا سب تو قریبی ہے او تیری بہن والا رشتہ وے میرے امیرا بابی دل قربا بابی دل قربا فرمایا قریبی رشتہ داراں دے نال محبت کرنی ہے اج کہندا حضرت جی اے بندے نال مینوں بڑا پیار ہے اے میرے ملک دا بندہ وے اے بندے نال مینوں بڑی محبت ہے اے دے نال میں بڑا ٹائم گزاریا وے اے بندے نال بڑا پیار ہے اے دے نال اے میرے محلے دار میرے امیرا اج اونا نال محبت کرنا وے نا جڑا سب تو تیرا قریبی رشتہ وے جڑا محبت والا رشتہ وے اللہ نے او تیرے بہن تے بھائیاں نو بنایا او ہمسایا تے محبت کرنا وے او ملک والا تے محبت کرنا وے اللہ نے تینوں تے تینوں تے تیرے بھائیاں نو ایک ماں دے وچوں پیدا فرمایا
मेरे अमीरा मुहब्बत करनी है ना इन्हां दे नाल प्यार करना वे। अज कहिंदे ने हजरत जी फेसबुक ते मेरे 10,000 फ्रेंड ने, मेरे अमीरा जिन्हां नूं वेख्या नहीं उन्हां नूं अपना दोस्त मानना वे, और जिन्हां नाल ताल्लुक नहीं उन्हां नाल प्यार करना वे। तेरे घर दे अंदर तेरा वीर कई सालां तों अपने वीर दे नाल सलाम नहीं हो लई, कई सालां तों ताल्लुक तोड़ दिता ई अपने घर दे अंदर। मेरे अमीरा वीर वीरां नाल चाहीदा ए सी कि मुहब्बत कर दे, ओए वीर वीरां दे नाल प्यार कर दे, ओए वीर वीरां दे दर्दी हुंदे। अज साडे माशरे दे अंदर मेरे अमीरा अजीब मामला हो चुके आवे, ओए भाई भाईआं दे दुश्मन बने हुए ने। एक घर दे अंदर अल्लाह ताला ने एक मां चो पैदा फरमाया वे, ओ इहदा दुश्मन है ते आपस दे अंदर इन्हां ने कटाओ। मेरे अमीरा जमीना अलैदा कर लईआं ने, ओए घर अलैदा कर लिया वे। कई आंदे ने तेरा ते मेरा अज तो बाद ताल्लुक वास्ता खत्म हो चुके आवे। नाना मेरा वीर अल्लाह ताला कुराने पाक दे अंदर इस बात दा जिक्र कर रहे ने, फरमाया गैरा नू अपना ताल्लुक बनान वाले आओ, ओ गैरा नाल मुहब्बत करन वाले आओ, ओ जिन्हों वेख्या नहीं उन्हां दे नाल प्यार करना ते अपने वीर तो नफरत करना वे। ओ कैसी तेरी मुसलमानी है। आ मेरे अबीरा तवज्जो फरमाया, अल्लाह ताला ने कुराने पाक दे अंदर फरमाया बाबी जिल कुरबा, फरमाया करामत वाले रिश्तेदारां दे नाल मुहब्बत करनी है, इन्हां दे नाल प्यार करना वे। आ मेरे अबीरा मेरे आका अली सलाम फरमांदे ने, रब दे हबीब अली सलाम ने फरमाया, फरमाया जेड़ा बंदा अपना आपस दे अंदर रिश्तेदारी तोड़ देंदा वे, ओए वीरां तो वीर जुदा जदों हो जांदे ने। आ मेरे अबीरा रिश्ते तोड़न वाला ओ तेरा कसूर नहीं, वीरां दे नाल रिहा कर, माफी किते मंगनी भी पै जांदी है। आ मेरे अबीरा फरमाया जड़ा रिश्ता तोड़ देंदा वे अल्लाह ओनों कदी भी जन्नत दी खुशबू अता नहीं करनगे। आ मेरे अबीरा फरमाया ला या दुखुलुल जन्ना, तवज्जो करना, फरमाया जेड़ा बंदा रिश्ते तोड़दा वे अपने वीरां तो जुदा हुंदा वे, अपनियां बहनां तो जुदा हुंदा वे, अपने मां बाप दे नाल ताल्लुक तोड़ देंदा, निकाह होया ते बीवी पिछे लग के रिश्तेदारियां तोड़न वाले आओ। मेरे आका ने आखिया, मेरे कमली वाले आका फरमांदे ने, ओ कदी भी रब दी जन्नत दे अंदर दाखल नहीं होएगा, अल्लाह इनो जन्नत तो दूर कर देवनगे। आ मेरे अबीरा दूसरी रवायत सुनिया ने, मेरे पाक पैगंबर अली सलाम फरमांदे ने, फरमाया जड़ा वीर वीर दा हक खा जांदा, ओ वीर किसे बहन दा हक खा जावे। आ मेरे अबीरा मेरे पाक आका ने आखिया, फरमाया जड़ी जमीन ते कब्जा कर दावे कल कयामत वाले दिन ओही जमीन तोक बना के इहदे गल दे अंदर पा दित्ती जावेगी। आ मेरे अबीरा ओए वीरां दा हक मारने वालो, रब दा कुरान दूसरा मुकाम सुनिया जे, मालिक कायनात फरमांदे ने इन्नल्लाह यअमुरु बिल अदल वल इहसान। आ मेरे अबीरा जिथे भी इन्नल्लाह, आ मेरे अबीरा इन्ना लफज आउंदा इहदा मानी हुंदा बेशक अल्लाह इत्थे हुक्म दे रहे ने, अल्लाह इत्थे अमर दे रहे ने, अमर दा सीगा। आ मेरे अबीरा अल्लाह हुक्म दे रहे ने, जिस तरह फरमाया निमाज पढ़ अल्लाह दा हुक्म है, रोजा रख ते अल्लाह दा हुक्म है, हज कर अल्लाह दा हुक्म है, ज़कात अदा कर अल्लाह दा हुक्म है। अल्लाह इत्थे हुक्म दे रहे ने इन्नल्लाह, बेशक अल्लाह या अमरु बिल अदल वल इहसान।
احسان، فرمایا لوگو احسان کرنا اے نیکی کرنا تے انصاف کرنا، اللہ انصاف دا حکم دے رہے نے، اللہ جی کنا دے اندر انصاف کرنا اے، کنا دے اندر انصاف کرنا، فرمایا فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان و ایتاء ذی القربى، فرمایا اپنے بہنوں دے نال انصاف کرے آ دے، اپنے ویراں دے نال انصاف کرے آ دے، میرے ابیرا توجہ کرنا درا، بڑی محبت تے شوق دے نال دور دراز تو تشریف لے کے آنے والو، میں بڑی محبت نال ایتھے ایک پیغام دینا چاہنا وا، بڑی محبت نال سنیا دے حضرات توجہ کرنا، خیراں دے نال اج بڑے بڑے تعلق نے تے محبت کر دے، خیراں نو فائدہ دیندا اللہ نے، مال دیتا خیر تے کھا سکدے نے تیرے کولوں، تیرے مال دے اوپر خیراں دا تے حق ہے، وے لکھنا اپنے ویر نو مال دے اندروں فائدہ نہیں دین والا، میرے ابیرا اللہ فرمان دے نے اپنے قرابت والے رشتے داراں تے خرچ کریا کرو، ایک ویر ماڑا تے ایک امیر، او جڑا امیر بندا وے نا اپنے ویر خرید تے گھر نہیں آندا، آندا او دے کول مینوں بیٹھان جوگی جگہ کوئی نہیں، میرے ابیرا توجہ اپنی توہین سمجھ داوے، اج ساڈے معاشرے دے اندر ایسے لوگ بھی نے، کئی سال گزر گئے اپنے ویر دے دروازے تے نہیں گیا، اپنی بہن دے دروازے تے نہیں گیا، میرے ابیرا میرے آقا فرمان دے نے او بندہ جنت اندر نہیں جائے گا جڑا بندہ رشتے توڑن والا، میرے ابیرا ایک گٹھ زمین دی خاطر اے ویراں تو جدا ہون والے آ، اے چند پیسے آم دی خاطر اپنے ویراں دے نال زندگی پر دا تعلق توڑن والے آ، اے چند روپیاں دی خاطر اپنی بہن دے نال تعلق توڑن والے آ، اے زمیناں ایتھے رہ جان گیاں، اے دنیا دا مال و متاع کسے وی نال لے کے نہیں جانا، میرے ابیرا میرے آقا فرمان دے نے اللہ تے انصاف دا حکم دے رہے نے، اللہ تے عدل دا حکم دے رہے نے، میرے ابیرا توجہ اللہ دا قرآن بولے آو، تیسرا مقام سنیا جی خالق فرمان دے نے، فرمایا یسالونا کا مادا ینفقون، کسے سوال کیتا سونے آو، اللہ دے نبی جی کنا لوگاں تے خرچ کریے، تے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر اس باب دا ذکر فرمایا، آکھے کل ما انفقتم من خیر فللوالدین والاقربین، فرمایا سب تو بہتر اپنے ماں باپ تے خرچ کیتا جاوے، رب نے دولتاں دتیاں نے، اے نہ ہووے تیری ماں دوائیاں نو ترستی ٹر جاوے، رب نے دولتاں دتیاں نے، اے نہ ہووے تیرا ویر ہسپیٹل دے اندر پیا رہے، اے دوائیاں دی وجہ تو ترسدا ترسدا دنیا تو ٹر جاوے، اے لوکاں دے نال محبت کرن والے آ، میرے ابیرا اج گلی دے کتے نو پانی پلانا، گلی دے کتے نو دودھ پلانا ثواب سمجھنا وے، میرے ابیرا تیریاں بہنا تیرے دروازے تو روندیاں ٹر جاون، تینوں فکر نہ ہووے، اج گلی دے اندر فقیراں نو اپنے دروازے تو خالی نہیں جان دینا، تیرے ویر کئی ایسے بندے نے، میرے ابیرا گھر دا ویر دا دروازہ ہی کوئی نہیں، اے گھر دے اندر سامان ہی کوئی نہیں، کھان واسطے چیز ہی کوئی نہیں، تے دوجا ویر جڑا گڈیاں دے اندر چل داوے، او دا زندگی دا لائف سٹائل بڑا اماؤں کھاوے، میرے ابیرا او دا تعلق بڑا وے، او دے کول پیسہ بڑا وے، میرے ابیرا ایسیاں دولتاں دا کی کرنا کہ تیرا ویر گھر دے اندر بھکھا بیٹھا رہے، تیرے ویر دے بیٹے کھانے نو ترستے ترستے رات نو سو جاون، میرے ابیرا تیرے ویر دے گھر دے اندر سون واسطے جگہ بھی نہ ہووے، اے کیسے تیرے پیسے دا کی کرنا، اے لوگاں نو فائدہ دینا وے نا، اپنے ویراں نو فائدہ دیا کر، اپنے بھائیاں نو فائدہ دیا کر، اے بھائی بھائیاں دے دردی ہندے تے بھائی بھائیاں دیاں باواں، اے باپ شرام دے اے تاج محمد تے ماواں ٹھنڈیاں
دیاں چھاواں میرے امیرا میرے اللہ دا توجہ کرنا مالک کائنات فرمان دے نے ایک اللہ دے نبی نے حضرت موسیٰ علیہ السلام میرے امیرا مرکز ام القرآن دے اندر آنے والو اے سمندری دے نوجوانوں مسلمانوں میں آج دے جمعے دے اندر ایک بڑا اہم پیغام دینا جانا ماؤ حضرت موسیٰ علیہ السلام تو و سلام اللہ فرمان دے نے موسیٰ اساں تیرے سر تے نبوت والا تاج پہنانا میں اساں تینوں نبی بنا دینا میرے امیرا حضرت موسیٰ علیہ السلام نو جدو اینی گل کیتی ہے نا اللہ نے اللہ تعالیٰ نے نبیاں والیاں صفتاں بھی رکھیاں نے حضرت موسیٰ علیہ السلام نے ایک دعا کیتی ہے اے ویرو توجہ کریا جے ذرا اے بھائیاں تو بھائی جدا ہون والے ہو اپنے بھائیاں نو اپنے تو جدا کرن والے ہو آو میں نبی موسیٰ علیہ السلام نو جدو اللہ نے خوشخبریاں دتیاں نے نا میرے امیرا تے حضرت موسیٰ علیہ السلام اسی ویلے ہتھاں نو بلند فرمایا وے رشتے داریاں توڑن والیاں سن حضرت موسیٰ علیہ السلام فرمان دے نے اللہ مینوں سرداریاں دینیاں نے اللہ مینوں نبی بنانا تے دعا کر رہے نے آپ دے نے فرمایا قال رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی میرے امیرا دعا کیتی ہے اپنے واسطے تے اگے کی فرمان دے نے فرمان دے نے واجا علی وزیرا من اہلی ہارون اخی میرے امیرا توجہ ہتھاں نو اٹھایا اے سن محبت اللہ دی قسم ایسے لوگ سن جنہاں دا دل بڑا صاف سی جنہاں دے دل اندر حسد کوئی نہیں اللہ دی قسم اج ویر ویر تو حسد کر داوے اے پہنا پہنا تو حسد کر دیاں نے میں صدقے جاواں حضرت موسیٰ دی دعا سنیا جے اللہ دے سامنے ہتھاں نو اٹھایا آکھیا اللہ سونیا اللہ میں ایک دعا کرن لگا واں اللہ میری دعا نو رد نہ کریا جے اللہ مینوں نبی بنانا وے نا اللہ سونیا میں ایک التجا کرنی ہے اللہ میرے بھائی نو میرے ویر نو وی نبی بنا دے اللہ میرے بھائی نو وی نبی بنا دے میرے امیرا قرآن نے نقشہ کھچیا وے اللہ دا قرآن بولیا فرمایا حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے واجا علی بدیرا من اہلی ہارون اخی اس دت بھی ہی ازری و اشرک فی امری اینج دعا کر رہے نے اللہ مینوں نبی بنا نے میرے ویر نو وی نبی بنا دے میرے امیرا اے دنیا دے اندر چند پیسے دی خاطر کندا مارن والے آ چند پیسے دی خاطر اپنی زمینا علیحدہ کرن والے آ سب تو بڑا جڑا انعام ہے سب تو بڑا جڑا معاملہ او نبوت والا وے حضرت موسیٰ علیہ السلام نے آکھیا اللہ سونے مینوں نبی بنانا ہی میرے ویر نو وی بنا دے اللہ نے دعا قبول کر لئیے اللہ نے حضرت موسیٰ علیہ السلام نو وی نبی بنایا حضرت ہارون علیہ السلام نو وی نبی بنا دیتا وے میرے امیرا اپنے ویرا واسطے دعا کریا کر اپنے ویرا واسطے ہاتھ چکے رویا کر اللہ سونے مینوں عزت دتی آ اللہ میرے ویر نو وی عطا کر دے اللہ سونے مینوں مال دتا ہی میرے ویر نو وی عطا کر دے میرے امیرا اوئے ویر ویرام دے دردی ہوندے نے ویر ویرام نال پیار کر دے نے سارے انج دے نے میں کئیاں نو ویکھیا وے اپنے ویرام دے نال تامن کر دے نے کسے نو پتہ وی نہیں لگن دیندے کہ میرا ویر اے میرے ماں میرا خون اے ساڈا خون اے اک ماں دے اسی جائے آ میرے امیرا توجہ کرنا ذرا اج ساڈے معاشرے دے اندر اوئے ویر ویرام دے دشمن نے تے اے ویر ویراں واسطے دعا پہ کردے نے حضرت موسیٰ علیہ السلام نے دعا کی تھی اللہ تعالیٰ نے
نبوت والا عہدہ عطا کر دیتا. او لوگو ایتھے محبت پیار بدل گیا, رت بدل گیا. او کتھے سن لوگ جڑے آپس دے اندر محبت کر دے, ویر نو کچھ ہو جاندا آ کے محبت دا اظہار کر دے, تعاون کر دے, خرچہ کر دے. حضرات لیکن او معاملہ دور تک پہنچ گیا. ہن تے ویر نو ویکھو کوئی اکثر لوگ کہندے نے میں مر گیا تے میرے جنازے تے بھی نہ آویں. اتنیاں دشمنیاں اتنیاں نفرتاں ساڈے اندر پیدا ہو چکیاں نے. اللہ تعالیٰ نے قرآن پاک اندر بہنام دا اور بھائیام دا آپس اندر حق بیان کیتا ہے. فرمایا لوگو دنیا دے اندر عزت جانا ہے, لوگاں نال تعاون کرنا ہے. اے نہ ہوے تیریاں ساریاں نیکیاں ایک طرف, تیرا ویر روندا غریبی اندر فوت ہو جائے کی کرنا تیریاں دولتاں نو. تیرے اندر اگر انسانیت موجود ہے تے تیرا ویر بھوک دی وجہ تو روندا رہے. تیرے ویر دے بچے سکول تیرے بچے اچھے پڑھن تے تیرے ویر دے بیٹے گلیاں دے اندر رولدے رہن کی کرنا ایسیاں دولتاں نو. بھائی دا بھائی تے بہت زیادہ حق ہے, توجہ کرنا ذرا. اللہ نے قرآن پاک اندر اس باب دا ذکر فرمایا عزیزان من آ میرے مسلمان میراو اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا. مالک کائنات بار بار اللہ نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا فرمایا وابی دل قربا وابی دل قربا. لوگو قرابت والے رشتہ داراں دے اندر اللہ نے ماں باپ تو بعد سب تو افضل جڑا اچھا رشتہ بنایا او بہن تے بھائی دا رشتہ وے. آ میرے امیرا توجہ کرنا ذرا. میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک غزوے تو واپس آئے نے, میرے آقا علیہ السلام دے نال حضرت جابر کہہ دیو رضی اللہ تعالی میرے امیر اجنان نال اج سواری حضرت جابر اونٹ تے سوار نے. میرے امیر میرے آقا علیہ السلام نو کہندے نے آندے نے سونے جڑا میرا اونٹ ہے نا اے بڑا تھک گیا, میں مدینے جاواں گا مدینے جا کے میں اونٹ نو بیچ دیواں گا. میرے ابیرا میرے آقا علیہ السلام سفر کر رہے نے تے چلدیاں مدینے دے راستے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا میرے صحابی جابر نکاح کیتا ہی شادی ہوئی آ جی اللہ دے رسول میرا نکاح ہویا وے. میرے ابیرا آخری گلا میرے ول ویکھے اج ذرا حضرت جابر فرماندے نے سونے آ میرا نکاح ہویا. فرمایا کمواری لڑکی نال کیتا ہی یا بیوہ دے نال نکاح کیتا ہی. فرمایا اللہ دے نبی جی میں نکاح کیتا وے بیوہ عورت دے نال کیتا وے. فرمایا او دی وجہ کی توجہ کرنا ذرا. میرے امیرا حضرت جابر فرماندے نے فرمایا میرے آ سونے آ وزوہاں دے چہرے والے آ واللیل اذا سجا دیا کالیاں زلفاں والے آ سونے آ اس وجہ تو نکاح کیتا وے. ساڈے سر تے باپ والا سایہ کوئی نہیں, میری بہنا یتیم نے میں بھی یتیم ہاں بابا ساڈا دنیا تو ٹر گیا وے. اگر میں نکاح کردا کمواری لڑکی دے نال اگر میں نکاح کردا تے میری بہنا دے نال اچھا سلوک نہ ہوندا. جوانی دے اندر بہنا بھی میری جوان نے, اگر جوان بیوی نال میں نکاح کردا انہاں دا آپس دے اندر اتفاق نہ ہوندا میری بہنا نو سامبن والا کوئی نے, انہاں دے سر تے دستے شفقت والا ہاتھ رکھن والا کوئی نے. میں اس وجہ تو ایک بیوہ عورت دے نال نکاح کیتا وے. میرے امیرا میرے آقا نے سنیا تے میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں اپنی بہنا دی خاطر. میرے امیرا اپنی جوانی نو نہیں ویکھیا اپنی بہنا دی خاطر ایک بیوہ عورت دے نال نکاح کیتا وے. آقا فرماندے نے مدینے جائے گا تے مدینے جا کے میں تینوں اونٹ دے پیسے دے دیواں گا. میرے امیرا مدینے آئے نے نا میرے آقا حضرت جابر کھڑے نے. آقا فرماندے نے جابر جا پہلے دو رکتاں پڑھ کے آنا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی غالباً حضرت بلال رضی
رضی اللہ تعالی عنہ نو میرے آقا فرماندے نے بلال اے پیسے جابر نو دے دے تے اونٹ رکھ لے میرے ابیرا حضرت جابر آئے نے نیکی کیتی ہے اپنیاں پیناں دے نال حضرت جابر آئے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے جابر اے پیسے بھی لے جاؤ پیسے لے کے نکلے نے میرے ابیرا آقا نے اشارہ کیتا وے فرمایا جابر واپس آنا اے پیسے بھی لے جا تے سواری بھی لے جاؤ تو اپنی بہنوں دی وجہ تو نیک عورت دے نال تو نکاح کیتا بیوہ عورت دے نال نکاح کیتا اے چاندی بھی لے جا تے پیسے بھی لے جاؤ اے سواری بھی میرے والو تحفے اندر لے جاؤ میرے ابیرا میرے نبی نے محبت کیتی ہے بہنوں دی وجہ تو بہنوں دی وجہ تو محبت کرن دی وجہ تو میرے ابیرا اج کہندا وے آندہ میری بہنوں اے زمین مینو دے دے میں تیرے نکاح تے بڑے پیسے لائے نے میں تیری شادی تے بڑے پیسے لائے نے میں تینوں سونا وی لے کے دتا وے میں تینوں جہیز دا سامان وی لے کے دتا وے میرے ابیرا تے بہن جیڑی ہے اس وجہ تو دے دیندی ہے کہ میرا پیر میرے دروازے تے آندا رہے میرے پیر میرے دروازے تے آندے رہن میرے ابیرا اج کئی بزرگ نے میرے ابیرا وصیت کر کے ٹر جاندے نے میری بیٹیاں نو جائیداد دے اندروں حصہ نام دے آجے میرے ابیرا ویر جڑے نے انہاں نو خیال نہیں آندا اپنی بہناں دا کئی ایسے نے جنہاں نے اپنی بہناں دیاں جائیداداں تے قبضہ کیتا کبیر والے دا واقعہ وے ایک نوجوان فوت ہویا وے نا ایدا جنازہ قبرستان دے اندر لے جا رہے نے ایدی جوان بہن پیچھے پیچھے آ رہی ہے میرے ابیرا بڑیاں نے پوچھے آو لوگاں نو اے وے کہ محبت دی وجہ تو آ رہی ہے لوگاں نو اے وے ویر دا تے بہن دا پیار بڑا زیادہ وے اس وجہ تو آ رہی ہے میرے ابیرا بہن آئی ہے نا اینا نے دفن کیتا خبر دے اندر جدو مٹی پائیے سلیپا رکھ کے تے انہیں دور کھڑیے تے ہتھاں نو اٹھایا میرے ابیرا توجہ کرنا اے بہن دے حق تے قبضہ کرنا والے آو جے بہن حصہ مانگ لوے آمدا جا اج تو بعد دروازے بند نے میرے گھر دے اندر نہ آویں اگر بہن حصہ مانگ لوے اے منہ بنانا تے وٹے وٹ پانا بہن حصہ مانگ لوے جائیداد دے اندر اے تو انہاں نو بلانا گوارا نہیں کردا بہن حصہ مانگ لوے جائیداد دے اندر اپنے آپ دروازے بند کر دینا وے اے کی کرنا تیریاں دولتاں نو اے دنیا دی دولت تے رہ جاویں اے میں کئی ویکھیا کئی ایسیاں بہناں نو آندیاں نے حضرت جی میرے ویر نے سارا میرا حصہ کھا لیا وے میں کرائے دے مقام تے رہنی آں تے میرے بچے جدوں سکول دے اندر پڑھدے رہے نے انہاں نے فیس دی وجہ تو میرے بچیاں نو کٹ دتا وے او لوگو انج ہتھاں نو اٹھایا کبیر والے دی عورت آندی اے اللہ ساری زندگی میں ایدے در تے سوالی بن کے جاندی رہی ہوں اے میری جائیداد دے دے میرا میرے بچے رول دے پے نے اے میری جائیداد دا حصہ دے دے میرے بچے کھانے نو ترس دے نے میری جائیداد دا حصہ دے دے میں کرائے دے مقام تے رہنی ہوں اے آندی اے اللہ اج آ گیا میرا ویر اج آیا خبر اندر اینو میں کدی بھی معاف نہیں کرنا اللہ تیرے سامنے آ گیا اینو پوچھ میری زمین کتھے وے اینو پوچھ میرے بچے رات نو روم دے پوک دی وجہ تو سوم دے رہے نے اے پینام دیا زمین نام تے قبضہ کرنا والے آو میرے آقا فرمام دے نے او زمین دا ٹکرا اس بد بخت دے گل دے اندر پا دیتا جاوے گا میرے ابیرا اینا نل پیار کریا کر اے ساری زندگی تیری پین تیری نوکری کر دی روے آڈر لانا میرے کپڑے استری ہونے چاہی دے نے میری جوتی پالش ہونی چاہی دی اے پینام دے ویرام دیاں خیر مانگ دیاں اللہ جتھے میرے ویرے دا پیر ہووے اوتھے ہی خیر ہووے اینا تو نفرت نہ کریا کر اینا واسطے دروازے بند نہ کریا کر اے میرے امیرا توجہ کرنا دینا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے فرمایا جڑا اپنیاں بہنام نال تعلق توڑ دے فلائی سامنہ اور ساڑے بھی
ਵਿੱਚੋਂ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹ ਸਾਡਾ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਤੋੜਨ ਵਾਲਾ ਵੇ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਤਵੱਜੋ ਕਰਾਂਦਾ ਰਹੋ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਦੀ ਸਲਾਮ ਤੋਂ ਵਸਲਾਮ ਇਹ ਜੰਗ ਹੋਈਏ ਮੇਰੇ ਆਕਾ ਖੜੇ ਨੇ ਇਹ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਖੜੇ ਨੇ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਹਜ਼ਰਤ ਦੇ ਕਤਾਦਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਆਂਦੇ ਨੇ ਸੋਹਣੇ ਆ ਫਿਦਾ ਕਾ ਉਮੀ ਵ ਅਬੀ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਇੱਕ ਔਰਤ ਆਈ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਣਾ ਚਾਹੁੰਦੀ ਏ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਔਰਤ ਕੌਣ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣਾ ਤਾਰਫ ਨਹੀਂ ਕਰਵਾਇਆ ਆਂਦੀ ਏ ਮੇਰੀ ਇੱਕ ਦਫਾ ਕਮਲੀ ਵਾਲੇ ਆਕਾ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਕਰਵਾਈ ਜਾਵੇ ਮੈਨੂੰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨਾਲ ਮਿਲਾਇਆ ਜਾਵੇ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਤਵੱਜੋ ਕਰਨਾ ਦਰਾਓ ਓਏ ਬਹਿਨਾਂ ਨੂੰ ਬੜੇ ਚਾਹ ਹੁੰਦੇ ਨੇ ਓਏ ਬੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੀਆਂ ਨੇ ਅੱਜ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਪੈਗਾਮ ਮਿਲਿਆ ਵੇ ਨਾ ਇਹ ਸਾਹਮਣੇ ਔਰਤ ਆਈ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਖੜੇ ਨੇ ਓਏ ਭੈਣਾਂ ਤੇ ਜ਼ੁਲਮ ਕਰਨ ਵਾਲੇ ਆ ਆਖਰੀ ਗੱਲ ਆਪਣੇ ਪੱਲੇ ਬਨ ਕੇ ਲੈ ਜਾਵੇ ਓਏ ਮੁਸਲਮਾਨੋ ਨਬੀ ਦਾ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੋ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਤਲੀਮ ਕੀ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਦਰਸ ਕੀ ਏ ਅੱਜ ਕੈਦੀ ਖੜੇ ਨੇ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਕੈਦੀ ਖੜੇ ਨੇ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇੱਕ ਔਰਤ ਆਈ ਏ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਆਂਦੀ ਏ ਸੋਹਣਿਆ ਮੈਨੂੰ ਪਛਾਣਿਆ ਜੇ ਮੈਂ ਕੌਣ ਆ ਓਏ ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਕਿਵੇਂ ਇੱਜ਼ਤ ਕੀਤੀ ਏ ਨਾ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਨਹੀਂ ਪਛਾਣਿਆ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਸ਼ੀਮਾ ਵਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਆਈ ਆ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਵੇਖਿਆ ਆਕਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕੋਈ ਨਿਸ਼ਾਨੀ ਐਂ ਆਪਣਾ ਬਾਜ਼ੂ ਦਿਖਾਇਆ ਆਂਦੀ ਏ ਸੋਹਣਿਆ ਛੋਟਿਆਂ ਹੁੰਦਿਆਂ ਤੁਸਾਂ ਮੇਰੇ ਬਾਜ਼ੂ ਤੇ ਦੰਦੀ ਵੱਡੀ ਸੀ ਨਾ ਐਂ ਜੰਨੀ ਸ਼ਾਮ ਦਿਖਾਇਆ ਤੇ ਮੇਰੇ ਆਕਾ ਛਮ ਛਮ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ ਐਂ ਖੈਦੀ ਖੜੇ ਨੇ ਤੇ ਮੰਜ਼ਰ ਪੇ ਵੇਂਦੇ ਨੇ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਆਂਦੀ ਏ ਸੋਹਣਿਆ ਸਾਡਾ ਸਾਰਾ ਇਲਾਕਾ ਤੁਹਾਡੇ ਸਹਾਬਾਂ ਨੇ ਫਤਿਹ ਕੀਤਾ ਵੇ ਸਾਡਾ ਸਾਰਾ ਮਾਲ ਇੱਥੇ ਜਮ੍ਹਾਂ ਹੋ ਗਿਆ ਵੇ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਮੇਰੇ ਆਕਾ ਲਈ ਸਲਾਮ ਨਾਲੇ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਨੇ ਨਾਲੇ ਪਿਆਰ ਕਰਦੇ ਨੇ ਆਪਣੀ ਭੈਣ ਰਜ਼ਾਈ ਭੈਣ ਏ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਓਏ ਮਾਂ ਜੰਮੀ ਭੈਣਾਂ ਦੇ ਨਾਲ ਨੇਕੀਆਂ ਕਰਿਆ ਕਰ ਇਹਸਾਨ ਕਰਿਆ ਕਰ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਕਦੀ ਖੁਸ਼ੀ ਹੋਵੇ ਤੇ ਵੀਰਾਂ ਦੇ ਕੋਲ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਭੈਣਾਂ ਆ ਕੇ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਓਏ ਵੀਰ ਨੂੰ ਕੁਝ ਹੋ ਜਾਵੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੋਸਪਿਟਲਾਂ ਦੇ ਅੰਦਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਓਏ ਵੀਰ ਦੀ ਖੈਰ ਮੰਗਦੀਆਂ ਨੇ ਨਾਲੇ ਰੋਂਦੀਆਂ ਹੋਈਆਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਓਏ ਵੀਰ ਕਾਮਯਾਬ ਹੋ ਜਾਵੇ ਤੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਘਰ ਆ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਓਏ ਵੀਰ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਵੇ ਆਪਣੇ ਖਾਮਨ ਦੇ ਤਰਲੇ ਕਰ ਦਈਏ ਆਂਦੀ ਏ ਅੱਲਾਹ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਮੈਨੂੰ ਆਪਣੇ ਵੀਰ ਦੇ ਕੋਲ ਜਾਣ ਦੇ ਮੈਂ ਵੀਰ ਦਾ ਹਾਲ ਪੁੱਛਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹਾਂ ਓਏ ਤੂੰ ਬਾਹਰੋਂ ਮੈਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਦੁਆ ਕਰਦੀਆਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾਹ ਮੇਰੇ ਵੀਰ ਨੂੰ ਤੱਤੀ ਹਵਾ ਵੀ ਨਾ ਲੱਗੇ ਓਏ ਮੈਂ ਤੇ ਵੇਖਿਆ ਕਈ ਨੌਜਵਾਨ ਜਿਹੜੇ ਆਪਣੀਆਂ ਬਹਿਨਾਂ ਦੇ ਨਾਲ ਭੈਣ ਗਰੀਬ ਏ ਤੇ ਛੁੱਪ ਛੁੱਪ ਕੇ ਤਾਵਨ ਕਰਦੇ ਨੇ ਭੈਣ ਗਰੀਬ ਏ ਛੁੱਪ ਛੁੱਪ ਕੇ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਹੋਏ ਨਜ਼ਰ ਆਉਂਦੇ ਨੇ ਓਏ ਮੈਂ ਕਈ ਵਾਰ ਵੇਖਿਆ ਵੇ ਭੈਣਾਂ ਆਪਣੇ ਵੀਰਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆ ਕਰਦੀਆਂ ਨੇ ਕੱਲ ਮੈਂ ਮਸਜਿਦ ਦੇ ਅੰਦਰ ਬੈਠਾ ਇੱਕ ਔਰਤ ਆ ਕੇ ਆਉਂਦੀ ਏ ਹਜ਼ਰਤ ਜੀ ਇੱਕ ਮੇਰਾ ਵੀਰ ਬੜਾ ਹੀ ਅੱਛਾ ਵੇ ਅਸੀਂ ਜਦੋਂ ਵੀ ਜਾਂਦੇ ਹਾਂ ਮੁਹੱਬਤ ਕਰਦਾ ਵੇ ਆਂਦੀ ਜਿਹੜਾ ਮੇਰਾ ਬੜਾ ਵੀਰ ਏ ਨਾ ਮੈਂ ਇਹਦੇ ਘਰ ਗਈ ਹਾਂ ਉਹਨੇ ਸਹੀ ਮੂੰਹ ਦੇ ਨਾਲ ਸਾਨੂੰ ਬੁਲਾਇਆ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਓਏ ਭੈਣਾਂ ਸਿਰਫ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦਾ ਘਰ ਵੇਖਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਦੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਸਿਰਫ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਮੱਥੇ ਵੱਟ ਨਾ ਪਾਇਆ ਕਰ ਇਹਨਾਂ ਨੂੰ ਮਾਨੀਆਂ ਨੇ ਚੰਦ ਦੇਰ ਆਉਣਾ ਹੁੰਦਾ ਵੇ ਇਹਨਾਂ ਨੂੰ ਰੁਲਾਇਆ ਨਾ ਕਰ ਫਕੀਰ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਰੱਜ ਕੇ ਜਾਵਣ ਤੇਰੀ ਭੈਣ ਤੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਰੋਂਦੀ ਠੁਰ ਜਾਵੇ ਮੇਰੇ ਪਾਕ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਵੇਖਿਆ ਤੇ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੀ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਨੇ ਪੁੱਛਿਆ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਕੌਣ ਤੇ ਤਾਰਫ ਕਰਵਾਇਆ ਆਂਦੀ ਏ ਮੈਂ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਮੈਂ ਸ਼ੀਮਾ ਤੁਹਾਡੀ ਭੈਣ ਆ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਖਿਡਾਉਂਦੀ ਰਹੀ ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਦੀ ਰਹੀ ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਬੜਾ ਪਿਆਰ ਕੀਤਾ ਵੇ ਮੈਂ ਹਲੀ ਮਾਂ ਦੀ ਬੇਟੀ ਹਾਂ ਆ ਮੇਰੇ ਅਬੀਰਾ ਸੁਣ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਅਲੀ ਸਲਾਮ ਨੇ ਅੱਜ ਜਦੋਂ ਇੰਨੀ ਗੱਲ ਸੁਣੀ ਹੈ ਨਾ ਆਪਣਾ ਤਾਰਫ ਕਰਵਾਉਂਦੇ ਹਾਂ ਬਾਬਾ ਜੀ ਬੜੀ ਪਿਆਰੀ ਗੱਲ ਕਰ ਗਏ
आंदी रो के आंदी सुन वे पीरा सुन वे पीरा बदर मुनीरा सुन वे पीर पीराम दिया पीरा ते बैठा में बिच कचैरी सुन वे पीर पीराम दिया पीरा ते बैठाए बिच कचैरी मैं परदेसन दूर दराडी ते गल सुन एक मेरी असी गरीब कंगाल नुमाने ते तुसी सरदार उचेड़े दुख दरदाम दिया गल्ला करनिया आज मैं नाल ने तेरे ते मैं शीमा मेरी मां हलीमा ते असियां तेरियां दाइया साडे घर बिच तू परवश पाई सब गल्ला याद कराइया ते आज तू बन के आए पीर जगांदा ते पाया ईशान उचेड़ा सहाबा तेरे आ पकड़ ले आंदा कौम कबीला मेरा ते मोटिया उतों कंबल लाके ते पाक रसूल इलाही हेठ वशाया शीमा कारण उते अदबा नाल बिठाई आका फरमांदे ने अज मेरे दरवाजे ते आई है अज कई साल गुजर गए मेरे नाल प्यार भी बड़ा कीताई मोहब्बत भी बड़ी कीतिया ओ हनैम दा इलाका जिदे अंदर मेरे आका ने आपने बचपन वाला अपने लड़कपन वाला अरसा गुजारे आवे अज भी ते दरवाजे ते आई है अज मंग की मंगना चाहनी है ते मेरे पाका काली सलाम नू केंदियां ने आंदियां ने सोनिया आज मैं तुहानू वेख्या ते आज गल्लां याद आ गईयां ने मैं तुहानू ले जा के ना सारा सारा दिन मैं तुहानू खेडांदी रही हां मेरे तुहाडा जड़ा अरसा साडे घर गुजरिया ओ बड़ी मुहब्बत वाला याद आउंदा वे रज़ाई भैण मेरे नबी दी ते मेरे आका फरमांदे ने शीमा जा मैं तेरे आउन दी वजह तो सारियां नू मुआफ कर दिता वे इना कबीले वालियां नू ले जा ते मेरे पाक पैगंबर अली सलाम ने ना इना सारियां नू माल दे के ते मुआफ करके आजाद फरमा दिता वे पैना दरवाजे आप ते आ जावन इना नू खाली ना मोड़िया कर इना ते नाल नाम दा दिल ना दुखाया कर ए रोंदियां अगर तेरे दरवाजे तो टुर गईयां ते अल्लाह भी तेनू कदी मुआफ नहीं करेगा इनां दा हक ना खाया कर अल्लाह फरमांदे ने बापुदुल्ला वाला तुशरी को भी ही शैया वापिल वाली दईने एहसान वापी दिल कुर्बा फरमाया अल्लाह दा हक मां बाप दा हक ते अपने ना पाइयां दा हक ते कबदा ना करिया कर हजरात मेरे पैगंबर ने आई बहन दा अदब करके अपनी चादर नू उतार के जिदे बारे रब ने आखिया या अय्युहल मुज़म्मिल या अय्युहल मुदस्सर वाली चादर उतार के मेरे नबी ने अपनी रजाई बहन दे कदमा दे अंदर बिछा के पूरी दुनिया दे उम्मत मुसलमानों पैगाम दिता वे बहन दरवाजे आ जा
جاون انہاں دے نال کاروباری والا حساب نہ کریا کر میں تیری شادی تے اینے پیسے لائے نے کیڑیاں دولتاں دا کی کرنا کہ تو اپنی بہناں دے نال بزنس والے حساب کردا پھر کاروباریاں والے حساب کردا پھر بہناں دروازے تے آول انہاں نو خالی نہ موڑیا کر انہاں تیرے واسطے جدوں وی رب دے سامنے رونا اللہ انہاں دی دعا نو کدے وی رد نہیں کردا میرے نبی نے بہناں دا بھائیاں دا حقوق دسیا تے پھر میرے نبی نے ایک کر کے دکھایا فرمایا میری بہن سکی نہیں اج میں معاف کر دیتا سارے قبیلے والیاں نو او لوگو بہناں ناراض نے ویر ناراض نے تیری عزت دا کی کرنا چند ووٹاں دی خاطر محلیاں دے اندر غریباں دے ترلے لینا تیرا ویر کئی سالاں تو ناراض ہے تینوں انی توفیق نہیں جا کے اپنے ویر دے دروازے تے منا لواں ہزاراں بندیاں دے کولوں غلطیاں ہو جاندیاں نے چنگی مندی ویراں کولو ہو جاندی ہے سو واری پر ویر ویراں دے غلا نہیں کردے محبت جنام دی اصل ہے او ویراں نال پیار کردے نے اللہ کے دعا ہے اللہ سانو ویراں دا حق بہناں دا حق سمجھن دی اللہ توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین سارے ساتھی بھائی مرکز نال تاون کر کے جایا جے اللہ تہاڈا سب دا تاون کرنا اپنے دربار اندر قبول و منظور فرمائے 115واں مہانہ درس قرآن جامع مسجد الفتح فری ٹاؤن سمندری دے اندر مبلغِ اسلام حضرت خالد سیف الاسلام وٹو صاحب 4 مئی بروز ہفتہ بعد نماز مغرب درس قرآن ارشاد فرمان کے جڑے ساتھی جانا چاہندے نے ضرور تشریف لے کے جایا جے اللہ تہاڈا میرا بیٹھنا سننا سنانا خالص تن اپنے دربار اندر قبول و منظور فرمائے مبلغِ اسلام حضرت قاری زبیر شہین صاحب انہاں دی والدہ محترمہ بیمار نے دعا فرماؤ اللہ صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے ایک ساڈی بہن گجرانوالا تو او اپنے معاملات دے اندر بہت زیادہ پریشان ہے دعا فرماؤ اللہ آسانیاں والا معاملہ فرمائے اللہ بہناں نوں اور بھائیاں نوں آپس اندر اتفاق اتحاد پیدا فرمائے اللہ تعالیٰ انا پرستی دے کولو حسد تو سانو ساریاں نوں محفوظ فرمائے زندہ رہیے اسلام تے اللہ خاتمہ بالایمان فرمائے الحمدللہ وحدہ والصلاة والسلام علی رسول اللہ نبی بعد ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا ودائیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ